اور ایک مہم الحمدللہ فیصل آباد پورے دے اندر 7 فروری تو 14 فروری تک جمعیت مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے زیر اہتمام 7 روزہ مہم حیا الحیاء من الایمان دے موضوع دے اتے جاری اور ساری ہے۔ اور الحمدللہ آج دے خطبہ جمعہ دے اندر بھی حیا دے متعلق ہی کچھ باتاں اللہ دی توفیق نال کیتیاں، مولانا نے بھی حیا دے متعلق کچھ باتاں کیتیاں۔ اللہ پاک جماعت دا اور علماء کرام دا محنت کرنا، کوشش کرنا، لوگاں تک بات پہنچانا اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اور صحیح معنی دے اندر ساڈے گھرانوں اسلامی ماحول اللہ پاک نصیب فرمائے۔ میں نا بعض دفعہ ایک حدیث مبارکہ پڑھیا کردا ساں اور کئی علماء بھی یہ اتے غور فکر کریا کردے سن کہ نبی پاک علیہ الصلاۃ والسلام نے ارشاد فرمایا کہ مکے دی ایک وادی ہے تہامہ، اور فرمایا وہ دے بڑے بڑے پہاڑ نے۔ نبی علیہ الصلاۃ والسلام نے فرمایا قیامت دا دن ہوئے گا، تہامہ پہاڑاں جتنیاں نیکیاں، بڑے بڑے نیک اعمال، بڑے بڑے صدقے خیرات، نمازاں، حج، روزے اللہ دی بارگاہ دے اندر لے کر کے آؤن گے، بڑے بڑے متقی پرہیزگار۔ فرمایا او نا ایک پھوک دے نال ہی انج سمجھو کہ او تہامہ پہاڑاں جتنیاں بڑیاں بڑیاں نیکیاں اللہ پاک ختم کر دے گا، ہوا دے اندر اڑا دے گا، ملیا میٹ ہو جان گیاں۔ اللہ اکبر کبیرہ۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام نے وجہ بیان فرمائی کہ وجہ کی ہوئے گی۔ آقا علیہ الصلاۃ والسلام نے فرمایا کہ اونا دی جڑی خلوت ہوئے گی او پاکیزہ نہیں ہوئے گی۔ آج او خلوت نوجوان رضائی دے اندر بڑے ہے، اپنے کمرے دے اندر بڑے ہے، چادر اتے لئیے، موبائل دے اندر ہر بے حیائی دا پروگرام، فحاشی دا پروگرام دیکھ رہے ہیں، والدین دیاں اکھاں نظر نہیں آندیاں اور والدین دی عزت دا پاس نہیں کردا۔ اللہ اکبر کبیرہ۔ اونا بڑے پہنا پائیاں دا خیال نہیں کردا، حیا نہیں کردا۔ اینو حیا رب کائنات دا نہیں ہوندا، اینو حیا نبی پاک علیہ الصلاۃ والسلام دے دین دا نہیں ہوندا۔ اے دن رات فحاشی دے پروگرام دیکھی جا رہے ہیں۔ نبی پاک علیہ الصلاۃ والسلام نے ایسے لوگاں دے متعلق فرمایا جنہ دی خلوت پاک نہیں ہوئے گی، پاکیزہ نہیں ہوئے گی، تہامہ پہاڑا جتنیاں بڑیاں بڑیاں نیکیاں اینا دیاں فرمایا کہ ملیا میٹ کر دیتیاں جان گیاں، ہوا دی اندر اڑا دیتیاں جان گیاں۔ اس واسطے جے رب کوئی نیکی کروا دے تو اس نیکی دی حفاظت بھی کریا کرو۔ اور ایک اور بات میں کرنا چاہنا حیا دے حوالے نال، اللہ پاک نے نا اے مرد دے چہرے دے اتے داڑھی سجائی تے اے نبی پاک علیہ الصلاۃ والسلام نے فرمایا کہ مرد دا جڑا حسن ہے وہ داڑھی دے اندر ہے، تے واقعی داڑھی دے اندر اے دے اندر حسن بھی ہے اور اللہ پاک نے اے دے اندر دہشت بھی رکھی۔ اے عورتاں نو کدی ویکھیا ہوئے گا، اسی بھی معاشرے دے اندر رہنے ہیں، 2-4 داڑیاں والے کتے چونک دے اندر کھڑے ہون نہ تے بیبیاں 5-7 آوندیاں ہون تے نال ہی منہ لکا لیندیاں نے، کہندیاں نے بھی مولوی کھڑے نے، اپنا چہرہ چھپا لو۔ اللہ پاک نے اے حسن بھی رکھی ہے تے اے دے اندر طاقت بھی رکھی ہے، کیونکہ اے سنت ہے۔ تے اس طرح ہے نا، میں تے اے بات دسنی چاہنا کہ بازاراں اندر پھر دیاں نے جنہ چہریاں تے داڑھی نہیں، عورتاں سمجھ دیاں نے اے بھی ساڑے ورگے تے اسیں اینا ورگیاں، اصل تے مرد اے نے جنہ کولو حیا ہوندی ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میں نے کتھے بات یاد آئی، میری جماعت دے بہت بڑے عالم دین حضرت مولانا عبداللہ گرداس پوری سب کہو رحمت اللہ علیہ، انجنا بازار بورے والے دے بازار دے اندر جا رہے نے تے کچھ لڑکیاں آ رہیاں، جوان لڑکیاں، تے جدو بابا جی نو ویکھیا نا تے کہن لگیاں بابا بورا آ گیا ہے، اپنا منہ لکا لو۔ بابا جی نے نا انہاں نو آواز دیتی، تھیو گل سنیا جے۔ تھیاں آ گئیاں، قریب آئیاں تے بابا جی کہن لگے پتر پورے بورے آلے دے اندروں میں تو انو بابا عبداللہ ہی ایک بدماش نظر آیا۔
سارا بورے دا بازار تسی ننگے منہ پھیرائیاں تے بابے نو ویکھیا تے منہ چھپا لو، وہ میرے نالوں وڈا کوئی بدماش تانوں نظر نہیں آیا تے شرمندہ ہو گئیاں۔ اللہ اکبر۔ اس واسطے حیا دا جڑا سبق ہے میں کہنا ہر گھر تک پہنچنا چاہیے، چاہے وہ میڈیا دے ذریعے پہنچے، چاہے وہ فیس بک اور یوٹیوب کے ذریعے اور دیگر جڑے آلات نے بات پہنچان دے، انہاں دے ذریعے حیا دا پیغام گھر گھر دی اندر پہنچاؤ اور اپنے گھراں دی اندر گہری نظر رکھو۔ سانو مغربی طاقتاں اے ہوئی حیا ساڑے تو کھچنا چاندیاں نے، رب کائنات دی قسمیں جدو حیا اسلام دی اندر نہیں رہے گا، اللہ اکبر کبیرہ، جدو حیا نہیں رہے گا انسان دی عزت جڑی ہے وہ محفوظ نہیں رہے گی۔ اگر اپنی عزت اپنی پگڑی نو محفوظ کرنا چاہندے ہو، اپنی عزت نو برقرار کرنا چاہندے ہو، حیا دا درس دیو، حیا دے درس دی اندر شمولیت کرو اور حیا دے نال کھڑے ہو جاؤ، حیا دے نال ایمان دے نال کھڑے ہو جاؤ، اللہ پاک تو ہاڑی قوت نو مضبوط کرے گا۔ رب کائنات دی قسمیں میں جمعے دی اندر بھی ایک مثال دیتی سی، جڑا گلیا سڑیا پھل ہوندا ہے نا چھلکیاں تو بغیر، او دے اوتے گندیاں مکھیاں بیندیاں نے، گندے کیڑے ہوندے نے، اللہ اکبر کبیرہ، لیکن جڑا کور والا جڑا چھلکے سمیت پھل ہوندا ہے او جناب صاف ستھرا لگدا ہے، ہر بندہ اونوں خوش ہو کے خرید لیندا ہے۔ گلیا سڑیا کوئی مال لین واسطے تیار نہیں، گندیاں مکھیاں بیندیاں نے، اللہ اکبر کبیرہ۔ اے ہوئی مثال مومنہ عورت دی ہے، جدوں اے اپنے جناب حجاب تو بغیر نکلے گی، پردے تو بغیر بازار دی اندر نکلے گی، گندیاں مکھیاں اے دے تے بہن گیاں، گندے کیڑے اے دے اتے بری نظر رکھن گے۔ اس واسطے حیا دا سبق گھر گھر ہونا چاہیے، مسجداں دی اندر مدارس دی اندر ہونا چاہیے، ہر محلے بستی پنڈ شہر دی اندر ہونا چاہیے۔ اللہ مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث یوتھ فورس دے نوجوان جتنے بھی نے، میں انہاں نو سلام پیش کرنا اور انہاں دی اس دعوت نو، اس پیغام نو خراج تحسین پیش کرنا۔ اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔ بڑی دور تو اور بڑا لمبا سفر کر کے ساڑھے محترم جناب مداح رسول شاعر اسلام حضرت مولانا منظور احمد صاحب پٹا ماشاءاللہ تشریف فرما لے۔ آج اسی کسے دی نظم نہیں پڑھوائی کیونکہ سانو پتہ ہے انشاءاللہ نظماں بھی سنان گے تے قرآن بھی سنان گے تے نبی پاک دا فرمان بھی سنان گے۔ آج سارا کچھ اسی اینا واسطے بقایا رکھے ہے، اینا دی آمد دا انتظار سی آگیا نے۔ اللہ پاک قدم قدم اینا دا چل کے آنا، اللہ پاک بخشش اور مغفرت دا ذریعہ بنائے اور اللہ پاک مرنے تو بعد اینا نیک اعمال دے بدلے دی اندر جنت دے بالا خانے نصیب فرمائے، جنت دے درجات بلند فرمائے۔ اللہ پاک سانو ساریاں نو صحیح معنیاں دے اندر ہدایت اور اسلام دے مطابق چلن دی توفیق نصیب فرمائے۔ ہن میں بلا تاخیر دعوت خطاب دینا اپنے آئے ہوئے خصوصی مہمان حضرت مولانا منظور احمد صاحب مداح رسول صلی اللہ علیہ وسلم شاعر اسلام نبی پاک علیہ السلام دیاں حمداں اور اللہ پاک دی تعریف انشاءاللہ نبی پاک علیہ السلام دی سیرت بیان فرمان گے۔ اللہ پاک انہاں دا آنا علماء کرام دا بیان کرنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے۔